حسین جاندا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فقد قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید والفرقان الحمید وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنَ الْكِتَابِ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ صَدَقَ اللَّهُ مَوْلَانَا الْعَظِيمُ إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا باوجہ بلند پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا امام الانبیاء والمرسلین حضرت گرامی قدر محمد مشتاق ماشاءاللہ اچھی محفل ہے تمام کیتا اور تمام دوست بڑے ذوق دنال تشریف فرمانے اور ساڑی اس محفل دے روح روان جو کہ آپ وقفن تڑے ذوق نو دوبالا کر رہے ہیں مظہر اخلاق رضوی صاحب ماشاءاللہ نام بھی اخلاق کا لائے اور طبیعت بھی ماشاءاللہ اخلاق کریے اللہ پاک مزید انہ دی اخلاق دے اندر اللہ پاک دارائن دیاں بلندیاں عطا فرمائے اور سٹیج دی زینت ثنا خان مصطفیٰ اور حضرت علامہ مولانا ابو بکر حمیدی سیلوی صاحب آپ دا میرے تو بعد انشاءاللہ خطاب ہوئے گا دوران خطبہ ایک عید دا کچھ حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے پہلے احادیث مبارکہ سماعت فرما لو اللہ پاک نے فرمایا کہ محبوب کنتو کنزن مخفیہ میں چھپے ہویا خزانہ سی میں نو کوئی رب کہنے والا کوئی نہیں سی اللہ ہو دیا ضربہ لاؤن والا کوئی نہیں لم یلد ولم یولد دے وظیفے کرن والا کوئی نہیں میں خالق ہاں میری کوئی مخلوق نہیں کیتا کی سونیا میں تینوں تخلیق کیتا تیرے واسطے اے کل کائنات دی کھیڑ جڑی سجا دیتی فلک خوبصورت سجایا نہ ہوندا کسی چیز دا بھی اتسایا نہ ہوندا نبیاں نے نبوتاں ملیاں رسولہ نو رسالتہ ملیاں امام الانبیاء دے سر دا صدقہ جڑی عید پڑھی اس سے وہ ڈریکٹ ہی آ جاں اللہ پاک نے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اے نبیوں میرے نال تسی وعدہ کرو اچھی آنکھ دو کی کرنا ہے وعدہ کرنا اللہ پاک نے کنہ کڑو وعدہ لیا نبیاں نے کڑو وعدہ لیا اس جلسے دے اندر خطاب کرن والی خالق کائنات دی ذات ہے وہ بے صورت لا مکان اس دی زبان نہیں وہ زبان تو پاکے اس دی شان ہے پتہ نہیں کی میں بول لیندہ ہے کتابہ دے اندر نہیں لکھیا بے صورت لا مکان اپنی قدرت دے نال جلوہ گر ہویا تمام رسولہ نو
تمام نبیاں نو اکٹھیاں کر کے اللہ پاک وعدہ لے رہے ہیں کی وعدہ کہ اے نبیو میرے نال تسی وعدہ کرو تے پکا وعدہ کرنا ہے کی کرنا ہے وعدہ کرنا ہے تے پھر پکا وعدہ کرنا ہے وعدہ لین والا کون ہے وحدہ لا شریک تے وعدہ کرن والے کون نے تمام نبی سمجھو دی پوچھی آدھے سبحان اللہ انتظامیہ نے جڑا ٹائم دیتے ہو تو 3-4 گھنٹے انہوں نے دیتے نے تو انشاءاللہ میں تقریباً 45 منٹ تو تلے تلے انشاءاللہ تقریر نو ختم کر دینا تو ذوق دے نال بیٹھو گے تو انشاءاللہ کچھ پا جاؤ گے اونچی آدھو سبحان اللہ مل کے آخ دے سبحان اللہ جدوں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اس دے خالق نے توڑے تے میرے مالک نے تمام نبیاں نو اکٹھیاں کیتا تے وعدہ لیا وعدہ کس گل دا ہے وعدہ اس گل دا ہے ثم جاءکم رسول جدوں میرا رسول آ جاوے پھر او دی تسی مدد بھی کرنی ہے او دی شانہ دے نعرے بھی مارنے او دی مدد بھی کرنی او دا کلمہ بھی پڑھنا سوال سیالوی اللہ دی بارگاہ دے اندر عرض کر دے مالک مولا سارے نبی باب آدم تو لے کے عیسیٰ روح اللہ تک سارے نبی اپنا وقت گزار کے سارے نے چلے جانے امام الانبیاء ختم الانبیاء سارے تو بعد ہونا ہے کہ وعدہ کیڑی شہدہ وعدہ تی اس وقت لیا جانا سی کیونکہ سارے موجود ہی ہوندے سارا امام الانبیاء دا کلمہ پڑھ دے وقت موجود ہی ہوندہ سارے اندر زندگیاں موجود ہی ہوندیاں اللہ پاک نے فرمایا سیالوی چپ کر جا جو نانو نبوت مل دیئے جو نانو رسالت مل دیئے انہاں تے موت جڑی ہے ختم ہی ہو جا او مردے نے او زندہ رہندے نے کیوں کہ قرآن پاک نے فرمایا اسرا بعبدہ لیلا من المسجد الحرام خالق کائنات نے فرمایا کہ او وقت بھی آوے گا سارے نبی اپنا وقت گزار کے چلے جاندے لیکن جڑا میں وعدہ لے رہا نا مسجد حرام دے وچ سارے نبیاں نو اکٹھیاں کر کے دس دیاں گا او وعدہ بھی سچا سی کرن والے بھی سچے سی لین والا رب بھی سچا سبحان اللہ دب کیا کو سبحان اللہ گل کچی کریں ذمہ دار میں جی ذمہ دار میں جنہ چکر شامہ چل دیاں پہین انہوں چکر گل دا ذمہ دار میں تے ہولی تو سی نہیں بولنا دب کیا کو سبحان اللہ دو شخصیتہ بیٹھیاں نا جنہ واس سے میں باز کر رہے ہیں نہیں تے دعا خیری سی اس واسطے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ پاک نے سارے دے کولو وعدہ لیا کس گل دا وعدہ لیا میری آمد دا وعدہ لیا میرے کمالات دے ناریاں دا وعدہ لیا میرا کلمہ پڑھن دا وعدہ لیا اور میری مدد کرن دا وعدہ لیا اللہ پاک نے فرمایا آدم تینو نبوت ملے گی پہلے وعدہ کر اے شیش تینو جناب نبوت دیاں گا پہلے وعدہ کر ادریس میں نبوت تینو دیاں گا میرے نال وعدہ کر یحییٰ تینو نبوت دیاں گا میرے نال وعدہ کر زکریا تینو نبوت دیاں گا میرے نال وعدہ کر موسیٰ تینو کتاب دیاں گا رسالت دیاں گا پہلے میرے نال وعدہ کر اے عیسیٰ تینو نبوت دیاں گا لیکن پہلے میرے نال وعدہ کر مولا وعدہ کیڑی شہدہ فرمایا کہ جب میرا آخری رسول آ جاوے مدینے کا تاجدار آ جاوے پھر تسی او دی نا دے کلمے بھی پڑھنے نے دی او دی شانہ دے نعرے بھی مار دے کسی شہر نے خوب فرمایا عبداللہ دا چل قبلہ توجہ عبداللہ دا چل دکھیاں دا سجر کتوں نگ دا گیا رگ لو دا گیا میرے کر کھلو عبداللہ دا چل دکھیاں دا سجر کتوں نگ دا گیا
کرتا ہے زور لانا تے نعتاں پڑھنی ہے جی میرا پھر حق بنتا ہے کیونکہ میں اکلے نے کلمہ پڑھیا جے تسی بھی دم بھردے ہو تو کلمہ پڑھیا تو پھر بخیلی نہ کرو یار مل کر پڑھ لو پڑھ سو ہاتھ کھڑا کرو کہ جس نے پڑھنا زندہ آباد زندہ آباد اللہ پاک سلام مل کے سارے آنے کیونکہ نعت خان دی زبان ہوندی ہے ایک قبول کیتی جاندی ہے نہ لکھیا جاندہ ہے غلامی دے اندر اس تو بعد قلم چلتا ہے زبان چلتی ہے پھر جا جناب اگے جا کے فیضان اپنا نور پھیلانے ٹھیک ہے اس واسطے لہذا سرکار دے سارے نعت خان بیٹھے ہو مل کر پڑھ لیے یار ذوق پیدا ہو جاوے کوئی مسئلہ نہیں جگر بندے سے تھوڑے بیٹھے آتے ساڑھے چشتی صاحب مفتی صاحب فرمانے نے جگر پائیا خون مولوی دا لگا تو چٹانک سے دوڑا بھی سکانا تو میرے اندر ہے ہی چٹانک کی صرف تو مل کر کہہ لو عبداللہ دا چل دکھیاں مل کر کہہ لو عبداللہ دا چل دکھیاں دا سجن جتوں لنگ لا گیا رنگ لا گیا سٹیج والے بھی مہربانی کر لو عبداللہ دا چل دکھیاں دا کیونکہ انہاں امید نہیں ہے پڑھ پڑھ کے تھک گئے لہذا اللہ دا نانے تسی بھی پڑھ لو عبداللہ دا چل دکھیاں دا سجن جتوں لنگ دا گیا رنگ لوں دا گیا میری پالٹی دے بندے تے پڑھ لو عبداللہ دا چل دکھیاں دا سجن جتوں لنگ دا گیا رنگ لاؤں گیا آج پہلی باری اچھے سٹیج اٹھے آیا مشتاق صاحب دی محبت نال مل کر کہہ لو ناکام نہ محفل کرو عبداللہ دا چل دکھی یادا سجن جتوں لنگ دا گیا رنگ لاؤں سیالوی صاحب مل کر ذرا عبداللہ دا چل دکھی آدھا سجن جتوں لنگ دا گیا رنگ لاؤں گیا ماشاءاللہ جناب قادری صاحب تشریف لے کے آنے عبداللہ دا چل دکھی آدھا سجن جتوں لنگ دا گیا رنگ لاؤں گیا عبداللہ دا چل دکھی یادا سجن جتوں لنگ دا گیا رنگ لاؤں گیا اے محبوب کل سونا ختم رسول اے محبوب کل سونا ختم رسول جتوں لنگ دا گیا رنگ لاؤں تسی چپ نہیں دیتے اس واسطے دوجیانو بولن دا موقع مل جاندے سنیو میرے نال مل کر پڑھ لو اے محبوب کل سونا ختم رسول جتوں لنگ دا گیا سیالوی تیرا دیکھ بندہ یار بولن دا عبداللہ دا چل دکھیاں دا سجن جتوں لنگ دا گیا رنگ لاؤں جتوں لنگ دا گیا بادشاہ رنگ لاؤں دا گیا سارے انہوں رنگ لایا باب آدم تو لے کے عیسیٰ روح اللہ تک کتابان اندر میں پڑھے آئے جدوں حضرت موسیٰ علیہ السلام ملی نا پھٹیاں دی اتے قبلہ علماء صاحب پھٹیاں دی اتے لکھی ہوئی آئی جدوں سیر دی اتے چاہی نا جناب کہ اللہ پاک نے فرمایا اے موسیٰ دعا کری موت تینو توحید دی اتے آوے نمان شاہ موت تینو توحید دی اتے آوے فرمایا سوڑیا وحدہ لا شریک تو قبلہ آئی دے
ایتھے فرنٹ تے فوکس رکھ یار کدھر لے کے جاندا ہنیرا کردا پیا جدوں توجہ قبلہ قاری صاحب اللہ پاک نے فرمایا موسیٰ موت تینوں تو عید تے ہونی چاہیے حضرت موسیٰ علیہ السلام نے پھٹے چائے ہوئے تختیاں جناب تورات شریف دیاں چائیاں ہوئیاں تے انج کر کے کوہ تور تے ویدے نے اگ بڑھدی پئی او دے وچوں آواز ہوندی سی انی علی اللہ موسیٰ میں رباں تیرا او دے وچوں آواز ہوندی سی ہاتھ جوڑے مالکا توحید وحدہ لا شریک تو سب دا خالق تو سب دا مالک تو سب نو پیدا کرن والا تو سمندران دے اندر پانی چلاون والا تو درختاں نو جناب سبزہ دیون والا تو روحاں نو جناب جسماں دے اندر پھوکن والا تو وانا فخت فی من روحی جناب سب کچھ کرن والا تو یہ توحید کیڑی ہے فرمایا کہ اے موسیٰ کہ اگر میں محمد عربی نو پیدا نہ کرنا ہوتا تو پھر تینوں بھی پیدا کوئی نہیں کرنا قبلہ جدو حضرت موسیٰ علیہ السلام تورات شریف میں لے کے آئے توجہ جدو جناب لے کے آئے نا گھر تے پڑھیا پردے کینے ہن تواڈی شان بیان کرنے لگا تورات شریف کے اندر لکھیا کہ جس وقت ایک قوم آوے گی ایک امت آوے گی گناہ دا ارادہ کرے گی گناہ لکھیے گا نہیں گناہ کر لوے گی فرشتہ لکھن لگے گا نال اللہ فرشتہ یاد ہے اجے نہ لکھی شاید لکھے توبہ ہی نہ کر لوے اچھی آدھا سبحان اللہ اللہ دی بارگاہ کے اندر دعا کی تھی مالکہ اے امت مینو دے دے اے امت مینو دے دے اللہ پاک نے فرمایا نہیں موسیٰ اے تے میرے یار محمد دی امت ہے اور تاڑی گل پہ کرنا اچھی آدھا سبحان اللہ جس وقت حضرت موسیٰ علیہ السلام نے جواب ملیا نہیں موسیٰ اے تے امت میرے یار دی امت ہے تینوں نہیں مل سکتی دوسرا ورگا تھلیا او دے اتے پردے کینے نیکی دا ارادہ کر دینے کیتی نہیں ارادے دا ثواب ملیا نیکی کیتی پھر دورہ ثواب ملیا اللہ دی بارگاہ اندر دعا کیتی مالک مولا اے امت مینو دے جواب ملیا نہیں موسیٰ اے تے میرے یار محمد دی امت ہے قبلہ توجہ اللہ پاک دے پیارا نبی موسیٰ کلیم اللہ پردہ پیاوے فرمایا کہ ایک نیکی کرن دے ثواب دسانہ ملے گا مولا امت مینو دے دے اللہ نے فرمایا نہیں موسیٰ اے تو یار میرے محمد دی امت ہے آخرکار حضرت موسیٰ علیہ السلام نے کتاب نو رکھیا اللہ دی بارگاہ دے اندر دعا کی تھی مالک مولا کہ اگر امت مینو نہیں مل سکتی پھر میری دعا نو قبول کر اس امت وچوں مینو پیدا اچھی آدھے سبحان اللہ حضرت موسیٰ علیہ السلام فرما دینے مالک مولا جی امت میرے نصیبات دندر میری نبوت دندر میری رسالے دندر نہیں نا اے امت ماں دے اللہ پاک نے جواب کی دیتا نہیں تینوں نہیں دینی قبلہ تینوں نہیں دینی فرمایا کہ مولا جی اگر میرے نبوت میری رسالے دندر امت نہیں ہے اے تیرے یار آخر زمان نبی محمد دی امت ہے پھر اج کر ساریاں گلہ رہن دے اس امت وچوں مینوں پیدا کر دے اس امت وچوں مینوں پیدا کر دے حضرت عیسیٰ علیہ السلام آپ دے معجزات کمالات قرآن دندر بیان نے پھوک مار دے نے پرندے جناب مٹی دے بن کے اڑنے شروع ہو جاندے ہیں پھوک مار دے نے کوڑیاں نو شفا مل دیئے پھوک مار دے نے انیاں نو شفا مل دیئے ایڈے کمال نبی ساری اپنی امت نو کٹھیاں کر کے کہندے اے میری امت اے بنی اسرائیل سنو ایک گل کرنا چاہنا ہونا کہ جی کرو کریے اچھی آلے سبحان اللہ دب کے سبحان اللہ اچھی آدھے سبحان اللہ حضرت موسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام فرمان دینے اے بنی اسرائیل اے میری امت گل کریے انہاں کیا جی کرو کی کرنا چاہتے ہو آپ نے فرمایا یعطی من بعد اسمہ احمد میرے تو بعد او نبی آن والا ہے میں تو دنیا تے انیاں نے پھوکا مارا تے شفاواں لبنا آج سانو آدھن پھوکا وچ کی لکھیا رکھیا ہویا آج تو تھوڑا جا پیشان جاوی ہے نا آدھن پھوک دے نال بیماری لگ دی
جی لیکن پھوک نال بیماری لگ سکتی ہے تے اللہ دا قرآن پڑھے ہویا تو پھوک ماری ہے تو شفا بھی لگ سکتی ہے. اچھی آدھے سبحان اللہ. دب کیا آدھے سبحان اللہ. اچھا قصور میرا کوئی نہیں، میں نو 11 بجے دوتے ٹائم دیتا ہے. دب کیا کہ سبحان اللہ. جدوں قبلہ حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے کہ میرے معجزات نو جانتے ہو کہ جی آج جاننے ہیں جناب پھوکا مارو تنیا نو شفاما. 4 مردے آپ نے زندہ کیتے، 4 مردے زندہ کیتے پھوک مار کے. جدوں 4 مردے زندہ ہوئے سارے قوم نے آکھیا تیری ڈنکے شان دے شہرت دے دور دور تک وجہ نے ہر شے جناب تاڑے تابے. حضرت عیسیٰ علیہ السلام واحض پکر دے نے ایک مائی کوڑوں دی گزری آکھیا اے عیسیٰ تیری ماں تو میں قربان جاما جس نے تینو جنم دیتا. قبلہ توجہ کریا جے، توجہ کریا جے. جس وقت حضرت عیسیٰ علیہ السلام بولے تقریر پہ کر دینے ایک مائی بڑھڑی کوڑوں دی گزری انہیں آکھیا عیسیٰ تیری اماں تو میں قربان جاما، مردے زندہ کرن والا تو، انیاں نے شفا دیون والا تو، کوڑیاں نے شفا دیون والا تو، جناب برس دے مریضاں نے شفا دیون والا تو، پکھ اڑاون والا تو، سب کچھ کرن والا تو. اے عیسیٰ تیری اماں تو میں قربان جاما، تیری اماں تو میں قربان جاما. اے عیسیٰ تیری اماں تو میں قربان جاما. حضرت عیسیٰ علیہ السلام بولے اے اماں تیرا شکریہ تو میری اماں تو قربان جاندی پئی ہے. جس نے عیسیٰ جا پتر جمیا تو میری ماں تو قربان جاندی پئی ہے. جس نے عیسیٰ جا پتر جمیا عیسیٰ اس ماں تو قربان ہے جس نے محمد عربی. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ حیدری، حیدری. اوہ اماں تو تے میرے تو قربان جاندی پئی تو تے میرے تو قربان جاندی پئی ہے. میں اس اماں تو قربان جاواں جس نے محمد عربی نو جنم دینا. اچھی آدھے سبحان اللہ. اور دب کیا کر کیوں کھڑے پہ گئے. اچھی آدھے سبحان اللہ. گل کرن والا سیال بھی ہوئے تو ذمہ دار میں آپ ہر گل دا. تسی کیوں پریشان ہو. دب کیا کر سبحان اللہ. قبلہ جس وقت اماں نے گل سنی نا جناب اس تو میں عیسیٰ پیدا میں قربان ونجا جس دی ماں نے جناب محمد جمنا ہے. بھائی ہیں ہاتھ جوڑے مایا اے عیسیٰ مردیاں نو زندہ کرن والا تو، انیاں نو شفا دیون والا تو، مٹی دے پرندے اڑاون والا تو، سب کام تیرے ہاتھ دے پھوک دے وچ. تو کوئی انج دا بھی آن والا ہے جڑا تیرے اوتے جگہ لوڑی کیتی ہے تو میں ایویں نہیں گل کیتی یار. تیرے اوتے بھی ہے کوئی. اپنے فرمایا جیا روزے میثاق اسی وعدہ کر کے آئے ہیں، وعدہ کر کے آئے ہیں. نبوتہ سانو تاں ملیاں. فتاوہ رضویہ شریف امام محمد رضا فاضل بریلوی رحمہ اللہ آپ نے جناب اس ایت دے اوتے جب بات کی تھی حضرت مولا علی سرکار دی جناب قبلہ ایت حدیث لے کے مولا علی راضی فرمایا کہ سارے نبوتہ ملیاں مشروط شرط دے تحت. علامہ صاحب سیالوی صاحب سارے نبوتہ ملیاں مشروط شرط تحت. شرط کی سی محمد عربی دے نعرے مارنے نے تے نبوت لبڑی ہے. جی قبلہ میں ذمہ دار. فرمایا مولا علی سرکار فرماندن امام محمد رضا صاحب اس حدیث نو لے کے آئے فتاوہ رضویہ شریف کے اندر جس کسی نے ویکھنا ہوئے میں مقاماں گا انشاءاللہ فوٹو کاپی بھی کرا کے دیاں گا. پیچھے دینا ایک گل ہلی آئی تے وہ جناب مفتی صاحب آئی تے نڑے جے دے گئے اکڑ پہ سانو جناب حوالہ وکھاؤ. میں کہا دی گھر میرا ایتھے فلانی تھر میں جمعہ پڑھانا اور آ جا فوٹو سینڈ کر کے دو. میں کہ ایڈا ویلا سی بھی کوئی نہیں، ایڈے ویلے سی بھی کوئی نہیں. کتاباں پیسیاں دے نال جناب لب دیاں نے تے ذہن کھپانا پوندا ہے، وقت دینا پوندا ہے، راتاں دی نیندراں حرام کرنیاں پوندیاں نے تاں اے چیزاں لب دیاں نے.
تساں تے خالی سن کے لگ جاندے ہو 8 سال جناب درمیاں دے تے بانا پوندا ہے تشریف رگڑنی پوندی ہے دال پیڑی پوندی ہے جی تا جایا اس مقام تے آویدا تا جا اس مقام تے آویدا پھر جڑی گل کریے او دا ذمہ دار ہونا پوندا ہے کچیاں گلاں نہیں ہوندیاں سٹیجاں دے اوتے اہل سنت و جماعت دا واحد ایسا سٹیج ہے نکے تو نکا ہوئے تو وڈا ہوئے گل او کرے گا جڑی کتاب دے وچ وی ہوے گی اللہ دے قرآن دے جی ہاں تسی ایویں ڈھلے پے جاندے ہو مصریاں دی گلاں سن کے او ایک لانتی جناب اج کل چڑھیا ہوا جناب فیس بک تے تے ٹویٹر تے سب کچھ تے او مرزا جیلمی لانتی او آدا نام ہے جناب بابی تے نام ہے وابی میں صرف کتابی او جڑا بابے دا ہی نام ہوے اونوں عام زبان اندر کی یاد ہے حرام دا نہیں یاد ہے او جوندا رہو نشائی صاحب او آدا نام ہے وابی تے نام ہے بابی میں صرف کتابی صرف کتابی ساڑھے نوجوان جناب وہ دیاں تقریرہ سن کے تھی وہ دیاں چبڑاں سن کے ساڑھے ہوتے سواگ لو جی سیالوی صاحب ہوتے بندہ بڑا کتابی ہوئے اثرہ نہیں ہوتے بندہ بڑا کتابی ہے جی بڑا پڑے ہویا تو یہ تو وہ میں کیا شیطان دے بارے تیرا کی خیال ہے وہ دا بھی علم قرآن دے بھی چو ثابت ہے نس دے نال چل دا خون دی رفتار دے نال ساڑھے نال چار لیا ایک شیطان پوری امت الورگلائی بیٹھا میں کہ وہ دے بارے تیرا کی خیال ہے وہ سواجی ہوتے لانتی ہے میں کہ اے بھی لانتی آئے بھی لانتی ہے جڑا جاہلی ہوئے بونگیاں مارے کمریاں دے وچ بے کے سیالوی علال اعلان ویڈیو پی بندی ہے کلیپ انشاءاللہ جاوے گا میں چیلنج کر رہا ہوں آوے یا میں نو اتھے بلاوے ونڈی ہو جاوے دو پانی دا پانی ہو جاوے اہل سنت جماعت دا کوئی عقیدہ لگا نہیں ڈوما تے مراسیاں تے ڈوچا نے نہیں بڑھایا اللہ دے قرآن نے بڑھایا نبی دے فرمان اوہ اچھی آقا سبحان اللہ دیا اسیو نسے کانت ہاتھ رکھ دیتا تو جیڑا منہ وچوں آیا وگا چھڈی نانا ذمہ دار ہے کہ لفظ دے ذمہ دار جی اس واسطے لہذا ٹنگانی کمڑیاں چاہیے الحمدللہ اچھا ٹاکی دا مولوی صرف تسی پہ بے دے جی صرف ٹاکی دا پہ بے دے ایچھے لے جاؤ 2 نمبر کمپنی دا بھی آ جاوے 3 نمبر کمپنی دا بھی آ جاوے سوال ساتھ سے کر دینے وہ میلاد کچھے لکھی ہویا وہ کدی تو کتاب مرے پڑھی ہے تو پتہ لگے میلاد تا کچھے لکھی ہویا منہ نہ متھا تو سور پہاڑوں لتھا اس ہڈے جناب پیش پہ سالہ سال گزر دائے اینا دیڑے نو تکلیف اٹھ دیا جی بیوانو دیو ہر شائے میلاد دے نہ ڈنڈیاں چلائیاں نے لنگر پکایا قبلہ سیالوی صاحب ہے سال بعد کیڑا ہمدہ جی انہوں نے سال بعد اٹھ دیئے اندروں کوئی شائے اے ہر شائے جناب بیوان دے ہوا بیوہ دا جناب جگہ وس جاوے میں کیا چندیاں نالو دا جگہ نہیں وسنا ہو دا بندے نال جگہ وسنا شریعت دی گل ہے علامہ صاحب میں گل ہے نکاح ہوئے تو تانی جگہ وسدا اچھی آدھے سبحان اللہ پرسوں بھی قبلہ تسی وقت جگہ سی نا مشتاق صاحب میں اعلان کی تا خدا دی قسم برملایا کیا سال بعد آدھے نبی چندہ جڑا نہ ملاد نہیں کرنا چاہیے کیوں جی اے فضول خرچی کسے بیوہ نہ دیو او دا جناب جگہ واس جاوے شاہ جی جگہ واس جاوے میں کیا چندیاں دے نال او دا جگہ نہیں وسنا کیوں کہ ملاد ملا سال بعد جو چندہ ملادہ بیل فرض دے ہی چھڑیے سال پورا تو گزارا تو نہیں نہ ہونا جی اچھی بلیا رب دا نانے سال بعد او دا گزارا
نہیں ہونا اج کر تبدیلی دا دور ہے موڑ جنا پیچھا ہٹ کے آ گئے ہیں اسی اپنی قوماں نوں دسنا ہے اپنی نسلاں نوں دسنا ہے اساں نویں جناب پاکستان دی وی چس لئیے تے وت پرانے دی وی چس لئیے جی اے اساں دسنا ہے تے لہذا تبدیلی دا دور اگے ہی ہے سوانیاں دے ہاتھ وچ ہر شے اگے ہی ہے جی ہر شے ہاتھ دے اندر اگے ہی ہے جی اونوں چندہ دیویے شاید مک جاوے چندہ او دا گزارا نہ ہوے ہر شے عروج تے او دا نکاح کرنے کسے بندے دے نال کما کے کھواوے پنن تو بچ جاوے اونچی اونچی آ جا سبحان اللہ پنن تو بچ جاوے چندیاں تو بچ جاوے بندے دے لڑ لگ جاوے جی میلاد دا صدقہ او دا نکاح ہوے او دا جھگا وسے اللہ پاک اونوں اولاد دیوے جے وڈی ہوے تے میلادی بنن فسادی نہ بنن انہاں نوں پتہ لگے ساڈے وڈکے دا نکاح ہویا کس وجہ دے نال میلاد دے صدقے دے نال میلاد دے صدقے دے نال تے اولاد ہوئی ہے میلاد دے صدقے دے نال اس واسطے لہذا قبلہ ساڈا اعلان ہے جیڑی بیوہ آوے نا انہوں چندہ نہ دیو 5000 ہے نکاح دی فیس میرے کو لے ہو فیس بھی نہیں لے نکاح پڑھا دے بندے بھی ساڑھے کوئی موجود نہیں اسلاب پہیے کئیاں دے جناب فصلہ اجڑ گئیاں ایمیں جی فصلہ اجڑ گئیاں کئیاں دی اولاد لڑ کے فوت ہو گئی کئیاں دی زنانیاں لڑ کے جاندیاں رہیاں بندے جاندے رہے بیوہ اوتھے لے چلو خیار کسی تے رنڈے تا گھر بسے حقیقت لے مذاق نہیں کرے شریعت گل کر لے او دا نکاح کریے کسے پاسے لگ گئے اوتھے لے جساں آ ساڈی قانونی وچ بڑے جناب کالو مسلی دا تے گھر وسے گا اونچیا کو سبحان اللہ اس واسطے لہذا جدوں بھی ہونا اے جملہ 46 دا نوٹ کر لو اے موبائل جنہ کولن کڈو باہر اے کلپ بناؤ جدوں بھی ٹک ٹاک تے ویکھو فیس بک تے ویکھو سپ وٹ تے ویکھو ٹک ٹاک تے ویکھو جڑا کہ میلاد نہیں کرنا اے سارا خرچہ واٹس ایپ سارا خرچہ بیوہ نوں دیو اونوں ہاتھ جوڑو انہاں کو 46 آیا ہا او آدھا خرچے دی لوڑ کوئی نہیں حق مہر بھی میں دیاں گا ادھن اعلان کیتا سی 10,000 دا ایسے طرح ہی 10,000 دا مایا کہ میں کھولو حق مہر دے سا انہوں لے ہو رہا او دا نکاح پڑھائیے او دا سر دوتے ہاتھ رکھیے او دا سر دا سائیں بنائیے میلاد صدقے دنال او دا گھر باس جاوے اچھی آدھے سبحان اللہ اینڈ تے کوئی گل کریے اچھی آدھے سبحان اللہ سب کچھ بنیا نبی دا صدقہ سب کچھ آیا نبی دا صدقہ سب کچھ آیا نبی دا صدقہ سب کچھ بنیا نبی دا صدقہ جدو ہر شے نبی دے صدقے دے نال بنی ہے تو میں بنیا نبی دے صدقے نبوتہ ملیاں نبی دے صدقے دے نال اور جناب شیر ربانی اپنی مکتوبات شریف کے اندر لکھ دینے سانو رب ملی ہے تو صرف نبی دا صدقہ اسی رب نو منی ہے امام الانبیاء دا رب ہے اور قبلہ جے اگر سانو رب بھی ملی ہے امام الانبیاء دا صدقہ جے اگر او آ جاوے پھر وطیاں لانا بھی جائے ملاد منانا بھی جائے اس واسطے لہذا جیڑا بندہ آکھے آئین کرنا چاہیدہ ہے یا آئین کرنا چاہیدہ انہوں ناپ کے میرے کو لے جاؤ سارے میں نو جان دے نمائیت سے رہیں انہوں ناپ کے اور میرے کو لے جاؤ انشاءاللہ حوالہ بھی میلاد دے وچو دے ساں انہاں دیا کتاباں دے وچو جنہاں دا بندہ ہویا جیسے کمپنی دا ہویا انہاں دیا کتاباں دے وچو میں حوالہ دے ساں انشاءاللہ روٹی دا ویڑا ہویا تو روٹی کھواواں گے پانی دا ویڑا ہویا تو انشاءاللہ پانی دیاں گے حوالہ وکھاواں گے فوٹو کاپی کرواواں گے ہاتھ چنپاواں گے آکھاں گے سبحان اللہ تشریف لے جاؤ اس طرح یہ قبلہ انہیں سنالو میرے کتے اور میتھو کوئی نہیں گال ہوندی جیڑا بھی بندہ میلاد اعتراض کرے محمد دانش احمد سیالوی میرا نام ہے مشتاق صاحب میں جان دے نے اے سارے سنگی جان دے نے گھر نو بھی انہوں پتہ ہے میں کتھے رہنا جتھے میں واز کرنا جمعہ پڑھانا وہ بھی انہوں پتہ ہے میں کتھے رہنا کتھے جا جمعہ پڑھانا ٹھیک ہے کسے نو بھی اعتراض ہوئے میلاد دے اتے
یا سنیاں دے کسے بھی عقیدے دی اتے کسے گل تے بھی شک ہوے سیالوی پاک کرانا واسطے تیار ہے اللہ پاک اللہ اے جناب بڑی دور تک گل جانی ہے اے بڑی دور تک گل جانی ہے اتنے نہیں رانی بڑی دور تک گل جانی ہے اللہ پاک جناب قبلہ مشتاق صاحب دی محفل سجائی ہوئی قبول فرماوے اللہ پاک جڑے دوست تشریف لے کے آئے نے اللہ پاک انہاں دے گھران دے اندر میلاد دا صدقہ برکتہ دے نال رحمتاں دے نال دن دگنی رات چگنی دارین دیاں ترقیاں بلندیاں عطا فرمائے اچھی آدھے آمین وما علینا الا البلاغ المبین